ہکے رب دی ذات نوں جھکدا ہاں، جینوں جھکدا کل زمانہ اے۔ اوندے ذکر دے باجھوں انج لگدا اے، ہر پاسا یار ویرانہ اے۔ تے جیندا کوئی نہیں ثانی دنیا تے، پنج تن دا پاک گھرانہ اے۔ نہیں خوف عمران کوئی محشر وچ، میرے نال حسین دا نانا اے۔ یا علی۔ نہیں خوف عمران کوئی محشر وچ، میرے نال حسین دا نانا اے۔ بندیاں وچ ایمان نہ رہیا، یاد نماز قرآن نہ رہیا۔ موت عمران تے قبر انھیری، دنیا مگر دھیان نہ رہیا۔ دنیا مگر دھیان نہ رہیا۔ ایویں نہ کہہ توں واریں زندگی، قیمتی ڈھیر پیاری زندگی۔ راٹھ پیو دا پتر عمران اے، راٹھاں وانگ گزاری زندگی۔ بالکل ڈبہ پیک دوہڑا، میڈم خوشبو ناز۔ بچپن توں سجن جوانی تک تینوں پیار دا ول نہیں آیا۔ ہتھوں دل اچ کسے نوں کی رکھنا اے، چھڑا کرنا بھل نہیں آیا۔ بڑا دل آ ہک دے رل بہویے، افسوس او پل نہیں آیا۔ توں آکھیا عمران میں کل آوساں، تیرا اجے تائیں کل نہیں آیا۔ توں آکھیا عمران میں کل آوساں، تیرا اجے تائیں کل نہیں آیا۔ مٹھو وینی واسطے مہربانی استاد جی۔ استاد اقبال واسطے تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ لبھا کجھ نہ تیری سنگت وچوں، لیا ویکھ عمران ازما کے۔ ہا تیری ذات دے کولوں دس تاں سہی، کی رکھیا ہا صرفا کے۔ توں اجن وی میتھے رنج وتنا ایں، ہو میری یار جوانی کھا کے۔ مینوں پچھلے پہرے سٹ گھتیا ای، میرا اگلا پہر ونجا کے۔ مینوں پچھلے پہرے سٹ گھتیا ای، میرا اگلا پہر ونجا کے۔ میرا بہت ہی لڈا بھرا ہے مہر کاظم دراز صاحب شورکوٹ، جناب دے حکم تے دوہڑا۔ بھئی گلاں سوچ سمجھ کے کیتیاں کر، گلاں کرن دے ہر نوں ول آؤندن۔ ہووے بخت عمران تاں غرض دے بیلی، آپے بھج کے سنگ اچ رل آؤندن۔ تے ایڈے مان نہ کر بیلی بختاں تے، اے ہر تے پل دو پل آؤندن۔ جیہڑے حد توں مسئلے ودھ جاون، مینوں چنگی طرح کرنے حل آؤندن۔ جیہڑے حد توں مسئلے ودھ جاون، مینوں چنگی طرح کرنے حل آؤندن۔ مٹھو بینیوال صاحب، میرے دل نوں شیشہ سارا اے، ہا جیہڑا قدم توں چایا ہویا اے، کیتا توں بدنام زمانے تے، جیویں ہور دے لایا ہویا اے۔ تے سنگ رل کے میرے دشمناں دے، بہوں یار ستایا ہویا اے۔ تیرا کر عمران حیا وینا، توں چگل بڑھایا ہویا اے۔ تیرا کر عمران حیا وینا، توں چگل بنایا ہویا اے۔ کسے صورت سنگ اوندا نہیں کرنا۔ غفار سانول صاحب، کسے صورت سنگ اوندا نہیں کرنا، دل نوں سمجھایا ہویا اے۔ ہاں نت نت دے رسن منیون دا قصہ عمران مکایا ہویا اے۔ تے پوری زندگی گھاٹے جھل جھل کے کی یار بچایا ہویا اے۔ پوری زندگی گھاٹے جھل جھل کے کی یار بچایا ہویا اے۔ اونوں بھولے نکھڑ کے رہ نہیں سکدا، میں تاں ذہن توں ہی لایا ہویا اے۔ ہٹیاں تے رس ماہیا، اساں تینوں چھوڑ دتا، جتھے دل لئی وس ماہیا۔ تے میں آخری دوہڑا کردا پیا، خان رفیق خان بلوچ صاحب، باہر گڈی کھڑوتی اے۔ بھئی گلاں، تاڑیاں مارنے۔ بھئی گلاں نال نہیں راٹھ عمران بنیندا، کم راٹھاں والے کرنے پوندن۔ وڈے جگرے کر کے سنگتاں وچ گھاٹے ہس کے جرنے پوندن۔ گل کر کے گل تے اڑ ونجنا، پکے پیر وی دھرنے پوندن۔ کسے سجن دی عزت بچاون لئی پڑ جتے ہوئے ہرنے پوندن۔